مدینے دو منہ کر کے آدھیے آؤ میرے درباراں دا سکتی بچڑا ڈاڈی مرنا لی آئی کوٹا لے ہو امام کو زہر ملی ہوئی چھی پتر چار دیاں امام دے سجے کھبے موجود ہیں دائی دی حقل پہنچی ہے امام پہلے تو زیادہ تڑپن لگ گئے باقرہ دے بابا بابے دیاں تیرا یاد ضربہ یاد آیا نہیں اکبر دی برچھی یا غازی دے بازو یاد آئے نہیں پتر دے گلچ بھئی پاکے آدھے میڈا لال انہاں دا در دکھا گئے مگر ہون ڈک پہلے تو ودھ گئے باقرہ دے کیڑا ڈک یاد آئی سیدہ دے شام دے باہروں اما فضا تے گئے بدلی موت دی چھائے او میری پاک دا وارث جلدی وانج متعون دا دل گھبرائے جڑا حالے تک نہیں رو سکا روان دی دعوت پیا دینا باقر منہ تے منہ رکھ کے آدھے بابا تے کو زہر ملی ہوئی ہے تے کوئی حالت چھوڑ کے شام دے باروں کی میں ونیا پتر کو ہاں نالا کے آدھے میری خیرے نہیں بھول دے وقت شریفاں کو میرے پالن والی مائے او تو کوئی نے حوصلہ دیون والا ون ہاتھ تے پیر سبحان اللہ مائک دا آواز دے کھولو آواز چھوڑیں دا پیا ہیں اچھا بسم اللہ میری جو نوکری ہے سیدہ دے میری خیرے نہیں بھول دے وقت شریفاں کو ساڑے پالن والی مائے او تو کوئی نے حوصلہ دیون والا وان ہاتھ تے پیر آخری بین قبلہ راضی راسو زندگی باقی ملاقات باقی اجاز امامت دنال باقر امام شام دے باروں آئے اوویلے عالیہ دی قبر دے مدر رکھ کے پیا دیئے صدا تہم حالے کوئی نہیں آیا دائیے گل کی دیئے باقر مونڈا حلا گیا دے ڈاڑی گھبرا نہیں میں آگیا اتا منہ کر کے آدھیے بسم اللہ آپ تائے بابا نوی آیا باقر ڈاڑی کو آنا لا گیا دے کلے نرے میرے بابے کو زہر مل گئے او کہیں ویلے شام دے نارو دے او کہیں ویلے چادر دے نارو دے الہی عبادت قبول فرما